اپنے ووولز ہوندے نیں تے اوہدا اپنا، معذرت میں تھوڑی جیہی انگریزی دے وچ بول رہیا، حالانکہ مینوں گل پنجابی چ دسنی چاہیدی اے تے پنجابی چ تہانوں زیادہ سمجھ آؤنی اے میری۔ تے اپنے ہی مختلف قسم دے الفاظ دا جوڑ توڑ ہوندا اے تے جدوں جوڑ توڑ اوہناں دا اپنا ہوندا اے تے اوہدی زبان چ ہور کوئی ورڈ باہروں لیاندا جائے تے ہور بولی توں لیاندا جائے، بولیا وی اوسے ایکسنٹ نال جائے گا جیہدے وچ جیہڑا کہ تہاڈی زبان دے وچ آ کے ہوئے گا۔ تے میں ایگزامپل دینا، جیویں اٹیلین نیں نیچرل نوں نیچرولر بولدے نیں تے اسے طرح اوریجنل نوں ایریجنالل بولدے نیں، کیونکہ ایہہ ورڈ جیہڑے نیں اٹیلین توں یا اودھر گئے نیں یا اودھروں ایدھر آئے نیں۔ اوہنوں خاص ایہناں دے اوریجن the نہیں پتہ، ایویں ای ایدھروں اودھر گئے نیں۔ تے جیہڑا کہ سینٹر نوں سینٹرالوجی بولدے نیں۔ تے ہن بیسکلی اگر کہیے کہ فیر تے اٹیلین ای پیرے ہو گئے نا، ایہناں نے انگریزی نوں وگاڑ کے رکھ دتا ایہناں نے، کی آلے اولے لا دتا، جیویں کہ سٹوڈنٹ نوں سٹوڈنٹ ای کہندے نیں۔ ہن کی بھئی ایہہ سٹوڈنٹ ای اے، کی گل اے، ایہہ چولاں مار رہے نیں۔ تے ایویں تسیں سانوں پنجابی نوں وی کہندے او۔ تے بھائی جدوں اردو دا